اللہ فرمایا لا تقتلوا اولادکم من املاق، اپنی اولاد کو قرآن تو دور رکھنا، حدیث تو دور رکھنا، دین تو دور رکھنا۔ جڑا قرآن تے استیتی ہو دین آخرت دے اندر تیری نجات دا ذریعہ بننا ہے، جنت دے داخلے دا ذریعہ بننا ہے۔ یہ اولاد نو معلوم رکھ سے انہیں سمجھو تو اپنی اولاد نو قتل کر دیتا ہے۔ لا تقتلوا اولادکم من املاق، اللہ نے فرمایا نحن نرزقکم وإیاہم، او ایمان والو اپنے دل میں خیال نہ کرنا جو اگر دکانداری نہ ہوئی، اگر کوئی ملازمت نہ ہوئی، بھوک تو مر جائے گا، بچے بھی دے بھوک تو مر جائے۔ اللہ نے فرمایا نا نا نحن نرزقکم وإیاہم، تھانوں بھی رزق اساں پہ دے دیا تے تہاڈی اولاد نو بھی رزق اساں پہنچاؤ۔